الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى أصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الجزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان. آمنت بالله صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا صلوا عليه وسلموا تسليما. باواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. پڑھ محبت نال الصلاة والسلام عليك. مصطفى مجتبى میرا سونا نبی مصطفى مجتبى میرا سونا نبی دل ربا میرا سونا نبی مصطفیٰ مجھے تبا میرا سونا نبی بولو مصطفیٰ مجھے تبا میرا سونا نبی دل برو دل ربا میرا سونا نبی اچھے سر اس لئی اچھے گوتے یتیما سر اس لئی دے گیا حوصلہ میرا سونا نبی دے گیا حوصلہ میرا سونا نبی دل برو دل ربا میرا سونا نبی عشق دی
ابتدا ہوئی جدی ذات تو عشق دی ابتدا ہوئی جدی ذات تو حسن دی انتہا میرا سونا نبی حسن دی انتہا میرا سونا نبی دل برو دل ربا میرا سونا نبی اور میاں جی لوکی کرسی پیچھے مردے حکومت پیچھے مردے نے عاشق نے کتنا خوبصورت عقیدہ بیان کیتا ہے کہ تاجا تختا تے ناصر میں ٹھکنا بھی نہیں تاجا تختا تے ناصر میں ٹھکنا بھی نہیں جے بنا لے گدا میرا سونا نبی جے بنا لے گدا میرا سونا نبی دل برو دل ربا میرا سونا نبی مصطفیٰ مجھے تمام حمد و ثنائے رب ذوالجلال درود و سلام سرکار مدینہ راحت قلب و سینہ احمد مصطفیٰ جناب حضرت محمد مصطفیٰ سارے محبت نال آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ بے قسمنا وچ بڑی محبت و عقیدت نال ہدیہ درود و سلام ہدیہ نال شریف عرض کرنے تو بعد اج دی اس عظیم الشان اتنی خوبصورت سالانہ محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے انعقاد تے میرا پتر چھڑ دے جا چھڑ دے جا اس خوبصورت محفل انعقاد تے میں برادر محترم میاں فضل حق صاحب انہاں اور انہاں دی ساری اس نوجواناں دی ٹیم نو جس نے اتنی بہترین محفل سجائی مبارکباد پیش کرنا اللہ تعالیٰ تہاڈی اس محنت نو اس کاوش نو اس محبت نو اپنی اور اپنے محبوب دی بارگاہ وچ قبول فرمائے اور اللہ اس کی برکت نال تہاڈے جان مال حال تے رحم فرمائے پروردگار توانوں زندگیاں اندر مزید حسن اور سرکار دی اور زیادہ محبت و عقیدت نصیب فرمائے محترم حاضرین سامعین میں نے قرآن مجید فرقان حمید دی جڑی آیت تہاڈے سامنے پڑھی یہ دا سادہ جیا معنی اور مطلب ہے سورہ رحمان دی آیت اللہ فرماندے نیکی دا بدلہ نیکی تو بنا کچھ بھی نہیں جدو بندہ کسے نوں یاد کردے کسے نال محبت دا اظہار کردے کسے نال چاہت دا اظہار کردے تے جس نوں یاد کیتا جاندے جس نال محبت کیتی جاندی ہے بدلے وچ او وی محبت کردے تُساں اتنی سونی محفل سجائی حضور نال محبت دا اظہار کیتا حضور نال اپنی چاہت دا اظہار کیتا تے اس گل دا یقین رکھو کہ ایتھے تُساں حضور نو یاد کر رہے ہو تے گنبد خضرا وچ حضور تہانوں غلاماں نو یاد فرما رہے ہو ساڈے نبی تے اونجی بڑے لجپال نے بڑے کریم نے بڑے مہربان نے امتی بے وفائی کرے تے حضور بھلدے نہیں تے جے امتی وفا کرے حضور نو یاد کرے حضور دا میلاد کرے حضور دا ذکر کرے
تے سرکار کیویں بولن گے حضور اپنے غلاماں نوں ضرور نگاہ کرم نال یاد فرماندے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مبارک زمانہ ہے بس میں ایک گل تھانوں سنانی ہے اس تو بعد میں اجازت لینی نہیں پوری توجہ نال گفتگو سننی ہے حضور دا مبارک زمانہ ہے سرکار آئے مدینہ منورہ دے بازار وچ کتے آئے حضور مدینہ منورہ دے بازار اندر حضور نے ویکھیا کہ مدینہ شریف دے بازار اندر ایک غلام دا سودا پیا ہوندا ہے ایک غلام پیا وکدا ہے اج اللہ دی مہربانی ہے بندے وکدے نہیں پرانے زمانے اندر بندے وکیا کردے سن اے جے میں تسی مال ڈنگر بیچدے ہو نا چیزاں بیچدے ہو ایویں انسان بھی وکدا سی نسل در نسل غلامی چلدی سی اللہ نے اسلام دی برکت نال اور حضور دی برکت نال اس غلامی نو ختم فرمایا ہے اج اسیں آزادی دی زندگی جی رہے ہیں کوئی غریب ہے کوئی امیر ہے کوئی دو وقت تو بعد بھی کسی نو کھانا لبدا تا وی بندہ وکدا کوئی نہیں اسیں سارے آزاد ہیں اسیں سارے کی بولو آزاد ہیں اے اللہ دا فضل ہوئے اللہ دی رحمت ہوئی اللہ دا کرم ہوئے تو بولو حضور دے صدقے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے مدینہ طیبہ دے بازار اندر تے غلام پیا وکدے اس غلام نو بیچن والا آقا کر شاہ کسی اگے آ جاؤ دوجے رج تھلے بیٹھے رہو تو میں کہہ رہا ہوں کہ مدینہ طیبہ دا بازار ہے ایک غلام پیا وکدے تے جڑا اس دا آقا ہے مالک ہے وہ بازار دے اندر کھڑا ہو کے اپنے غلام دے وکن دیاں آوازاں دے رہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بازار وچ آئے حضور نے ویکھیا غلام فروخت ہوندے پیا غلام وکدے پیا آقا آکھدا ہے میں غلام ویچنا ہے کی آکھدا میں غلام ویچنا ہے میں یہ بندہ ویچنا ہے فروخت کرنا ہے تے حضور نے اپنی کنی سنیا وہ غلام آکھدا ہے من اشترانی فعلا اللہ یمنعنی خمس صلوات خلف رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس بندے میں نو خریدنا ہے خرید لوے میں نوکری دیاں گا محنت کراں گا مزدوری کراں گا اپنے مالک دی ہر گل مناں گا پر ایک شرط میری بھی دے کہ میں دیہاڑی پانچ واری حضور دے پیچھے آ کے نماز پڑھاں گا اچھا بولو سبحان اللہ میں عرض کیتا نا بندہ حضور نال محبت کرے تے سرکار دے بدلے محبت دین دے حضور نے ویکھیا نا بازار وچ کوئی بندہ غلام وکدا پیا تے مالک بیچنے دیاں بولیاں پیا لاندا ہے تے او جواب دے چاہندے جنے مینوں لینا لے لوے جنے مینوں خریدنا ہے خرید لوے پر میری ایک شرط ہے کہ میں پنجے نمازاں حضور پیچھے پڑھنی ہیں پنجے نمازاں کتھے پڑھنی ہیں حضور پیچھے پڑھنی ہیں سرکار نے گل سن لی حضور اس گل نو سن کے تشریف لے گئے غلام وک گیا ایک بندے نے شرط تے لے لیا انہوں نے کہا ٹھیک ہے جدوں نماز دا وقت ہوے میں تینوں چھٹی دے دیاں تو جا کے حضور پیچھے نماز پڑھ لینا کتنا خوش نصیب ہے جی شرط کی بھی سونی اور پھر کتنا خوش نصیب اور کریم آقا ہے جنہیں خرید شرط تے لے کہ میں تینوں غلامی وچ قبول بھی کردا تے پانچ ویلے حضور دے پیچھے جان دی اجازت دے دیندا آگے جدو حضرت بلال اذان دین دے نے وہ چھٹی لین دے حضور پچھے جا کے نماز پڑھ لین دے پھر آگے اپنے مالک کی محنت کر دے مزدوری کر دے وقت گزر دا لے ایک دن ایسا آیا وہ غلام حضور دے پچھے نہیں آیا اچھا ایتھے علماء نے یہ بھی گل لکھی جدو اس بندے نے یہ گل کیتی نا تے حضور نے چونکہ یہ گل اپنی کمی سن لئی سی اس بندے اس شرط دے اُتے اپنا آپ بیچے کہ میں پانچ وقت حضور دے پیچھے نماز پڑھنی ہے ہن سرکار اتنی کی مہربانی کر دین جدوں میں حضور سلام پھیر دین نماز تو حضور نماز تو سلام پھیر کے اس غلام والا ایک واری ویکھ کے مسکرایا کرتے سبحان اللہ تو اسے بھی مسکرا کے اپ کو سبحان اللہ حضور دی عادت ہے سرکار دے ال ویکھ کے مسکراندے نے وقت گزرتا رہا ایک دن ایسا آیا وہ غلام
حضور دے پیچھے نماز پڑھن نہیں آیا سرکار دے پیچھے آیا بے او غلام جڑا روزانہ پنج وقت آیا کرتا سی اج مسجد نہیں آیا صحابہ نے غلاماں نے یاراں بیلیاں نے پتہ کیتا تے پتہ کر کے واپسی حضور نو دسیا سونے او بیمار ہو گئے او بیمار اس وجہ تو نہیں آیا سبحان اللہ میں قربان جا اودے نصیباں تے جدوں سرکار نے سنیا نا حضور نے فرمایا چلو چلی نہیں اسی اپنے غلام دی قید نہیں سبحان اللہ اسی اپنے غلام نو پوچھنا ہے کتنے کریم نبی نے میں پہلے آکھیا نا کہ بندہ حضور نو یاد کرے نا حضور محروم نہیں چھڈ دے اس غلام نے حضور نال محبت دا اظہار کیتا تے سرکار کتنی محبت فرمائی فرمایا چلو چلی اس غلام نو جا کے پوچھائی حضور دے سے آپ فرمانے نے سرکار اس غلام دے گھر آئے حضور نے آپ کے غلام دی عادت فرمائی غلام دا حال احوال پوچھیا اور تو انہوں پتہ ہے جب سرکار مریض نو پوچھنے سن نا تے پوچھنے دا طریقہ حضور دا اے ہوندا سی اے سرکار اپنا سجا ہاتھ مبارک انج کر کے مریض دی پیشانی تے رکھ دے سی مریض دے متھے تے رکھ کے پوچھنا دس تیرا کی حال ہے دس تیرا کی حال ہے بندے نے دنیا تے کسے نال بہت زیادہ محبت ہوے نا کوئی بندے دا محبوب ہوے معشوق ہوے بندہ ہو جائے بیمار تے بیماری دی حالت وچ او آئے تے او متھے تے ہاتھ رکھ کے پوچھے دس تیرا کی حال ہے پھر ایمان نال دسو او مندر کتنا سکون آندے کتنی ٹھنڈ پوندی ہے جدوں سرکار اس غلام دے متھے تے ہاتھ رکھیا ہوے گا پھر پوچھیا ہوے گا تے پھر اس غلام نے تڑپ کے نہیں آکھیا ہوے گا کہ آقا یہ مریض مر رہا ہے یہ مریض مر رہا ہے تیرے ہاتھ میں شفا ہے یہ مریض مر رہا ہے تیرے ہاتھ میں شفا ہے اے طبیب جلد آنا مدنی مدینے والے ہمیں در پہ پھر بلانا مدنی مدینے والے بولو ہمیں در پہ پھر بلانا مدنی بندے اپنے آقا کے محبت عرض کردے سونیا تسی آئے ہو مہربانی میں غلام مارا کسے منہ نے سی لانا سونیا تیری بندہ پروری تسی غلام دے گھر آ رہے ہو حضور دے سے آپا فرمانے نے وقت گزر جا رہا اس غلام کی طبیعت اور زیادہ خراب ہو گئی اور زیادہ بیمار ہو گیا بالآخر وہ دن آیا حضور کو دس جا گیا سونیا جس غلام کو پچھڑ نہیں وہ دو گھر تشریف لے گئے سو آج وہ غلام ہوگے آج وہ دابی سال ہوگے حضور نے کتنی کرم نوازی فرمائی حضور نے کتنی بندہ پروری فرمائی سرکار نے اعلان فرمایا فرمایا او میرے غلاموں
اپنے وکن دے وقت شرط رکھی سی نے مینوں خریدنا ہے خرید لوے میں پانچ ویلے حضور پیچھے جانے حضور پیچھے نماز پڑھنی ہے حضور نے فرمایا اسی کریم اسی لجبانا اسی اعلان پہ کردے ہاں فعلیا تغسیلہ و تکفینہ و تجہیزہ حضور نے فرمایا میرا غلام فوت ہو گئے دھیان نال سننا سرکار نے فرمایا ادا کفن بھی میں محمد دے ذمہ یہ دا کفن بھی میرے ذمہ و تجہیزہ یہ دا دفن بھی میرے ذمہ و تغسیلہ یہ دا غسل بھی میرے ذمہ ایمان نال دسو اس نال بندی کتنی کرم نوازی ہو سکدی ہے اے اج لوگ دشو دی کسے نو کمی نو کفن چا دے تے او چی کے گٹ زمین تو اوتے ہو جاندے ساڈے چودھری سانو کفن دیتا ہے میں قربان جاواں اس غلام دے نصیبا تو کفن وی سونے آپ دیتا ہے غسل بھی سرکار نے اپنے ہاتھاں نال آپ عطا فرمائے اور حضور نے اپنے ہاتھاں نال سامی اور قبر وچ آپ اتارے او دے نصیباں دی کون ریس کرے جدے تے سونا اتنا کہ مہربان ہو جائے اللہ نے فرمایا حد جزا اور احسان ہے الا الاحسان بلائی کا بدلہ بلائی تو بنا کچھ نہیں اج اگر تسی حضور کو یاد کر رہے ہو تے یقیناً حضور بھی تمہیں یاد فرما رہے ہیں تو سا اتنا بہترین انتظام کیتا اتنا خوبصورت انتظام کیتا یقین فرماو اسی بڑی جگہ تے جاندے ہیں پروگراماں تے اور بڑے بڑے لوگاں دے پروگرام ہوندے نے لیکن غریب لوگاں دی اتنی سجی ہوئی محفل میں اس ربیع الاول چ نہیں دیکھی بڑے بڑے امیر لوگوں نے دیکھیاں نے لیکن غریباں دی محفل میں رات نے بڑی لمبی حدیث اے موسی قاری صاحب کو سنائی اس حدیث وچ ایک جملہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خط گیا نا مصر روم دے بادشاہ دی طرف تے روم دے بادشاہ نے اس وقت جڑے عرب دے تاجر گئے سن دے ملک تجارت واسطے انہوں نے اکٹھے کر کے 10 سوال کیتے حضور دے بارے او دے وچ ایک سوال نے یہ کیتا بے اے دس جس نبی نے تواڈے مکے شہر وچ نبی ہونے دا اعلان کیتا ہے اونوں منن والے امیر نے کہ غریب نے اونوں منن والے امیر نے کہ غریب نے تے ابو سفیان نے جواب وچ آکھیا بل ضعفاء ہو ابو سفیان نے آکھیا اونوں منن والے غریب نے اونوں منن والے کون نے غریب نے کہ بادشاہ نے آکھیا نبیوں دی شان یہ ہوندی ہے اللہ دے جس نبی نے نبوت دا اعلان کیتا ہے امیر لوگاں بعد وچ بنے پہلے غریباں نے نبیوں دی نبوت نو تصدیق کی اور حضور نے جملے ارشاد فرمایا بدا اسلام غریبا بس یا او غریبا حضور نے فرمایا اسلام شروع بھی غریباں تو ہے اسلام ختم بھی غریباں تے بلال کون سا شعیب کون سا بڑے بڑے شان والے حضور کے صحابہ نے غریب نے کوئی کسے ملک تو آیا کسے ملک تو آیا حضور نال محبت دا اظہار غریب لوگ کردے نے جویں امیراں دے نصیب وچ نہیں اللہ تواڈی یہ غلامی اپنی بارگاہ وچ قبول فرمائے اور اللہ تانوں دے صدقے حضور دی اور زیادہ محبت عطا فرمائے اور زیادہ الفت و چاہت نصیب فرمائے مالک ساڈی سب دی حاضری قبول فرمائے آمین بجاہ نبی کریم و ما علی